حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعت وفی کل ساعت ولیم و حافظا و قائد و ناصر و دلیل و عیناتا تسکنہ ارزقتا و تمتہو فیہا طویلا یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ بار الہا بانیان دی بچھائی ہوئی سفیزا اور دور نزدیک تو ٹرائے صاحبان دا ٹر کے آنا میں حقیق دا پڑھنا توڑا سننا اپنی بارگاہ قبول فرما بار الہا دعا ہے مجلس اچ کوئی بیمار ہے تو اس کو شفا عطا فرما مقروض ہے تو قرض تو نجات عطا فرما بے اولاد ہے تو اولاد نرینہ عطا فرما بار الہا سانسارنو زندگی اچ قبر حسین دی زیارت نصیب فرما بعد از موت شفاعت حسین نصیب فرما بار الہا ساڑھے حقیقی وارث امام برحق دے ظہور اچ تاجیل فرما صلوات ایسی پڑھو دعاواں دی قبولیت احساس ہوئے اللہم محمد وآل محمد اجازت ہے جی ڈیوٹی دا آغاز کریے سارے صلوات ایک کری بلند آواز نہ پڑھ دو میں ڈیوٹی دا محمد محمد کوئی گل نہیں اپنے آپ کو کم نہ سمجھو عزاداری یا ذکر کسی بندے دا محتاج نہیں کہ جب بندہ ہوئے تو ذکر کریے تسی نہ بھی کوئی بھی بیٹھا ہوئے میں ذکر آل محمد نے سنانا یا میں انہوں نے سنا کے جانا ہے ایک کری صلوات پڑھو میں ڈیوٹی دا آغاز کرا ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات السلام والسلام علی وسیعہ ووزیرہ ووارث علمہ علم الاولین والآخرین صلوات قال یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اولون خلقت من نور اللہ صلوات صلی اللہ محمد بس خطبہ اور اس تو بعد 2-4 منٹ ذکر فضائل پڑھیے پھر جناب نے مصاحب پڑھ کے سلام کری اگر تھوڑا جا مزاج تسی تھوڑا ساتھ دے دو تے اگر اتھے ماحول ایک بان دے تاکہ میں مجلس جناب نے سنا لا میں تانوں سنانا ہے اتنی دور کو تے اگر تسی ساتھ دو تو میں سارا سلوات ہی کری بلند آواز نہ پڑھ دیا نال نال میرے وہ والے ویر بھی اتھے آ جائیں بسم اللہ واسدے رو آباد رو عزاداریاں تڑی نسلہ تائیں آباد روڑ مولا جتنے آئے بیٹھے نالے محمد دی عزت آبرودہ صدقہ کوئی خالی نہ جاوے اس تھوں اجازت ہے جھولیاں کان 2-4 17 آنکھ لیے بختہ کان 2-3 17 آنکھ لیے میں لفظہ کہے فرمانے رسول خدا جڑا اللہ دے حکم تو بغیر اپنی زبان نو حرکت نہ دے وے اس نو محمد مصطفیٰ دین او فرما رہے نوال اگر تسی بول دیا ہوگے تو میں جناب نہ پڑھ داؤں گا اور اللہ نے اس بادشاہ دے پاسے دیکھ کے سوال کیتا بادشاہ آپ کب خلق ہوئے اگر تسی میرے نہ تھوڑا بولو گے تو میں فضائل پڑھاں گا ورنہ تو میں مصاحب پڑھ کے سلام کرنا جننے کے بندے بیٹھے نے بادشاہ آپ کب خلق ہوئے
ہن سخی مسکرائے جواب تے سارے بندے دے چہرے کھل جانے نے شرط پہ علی بادشاہ نو منن والا بیٹھا ہوئے بادشاہ اس شخص سے پاسے ڈٹھا جس سوال کیتا بادشاہ آپ کب خلق ہوئے سخی مسکرا کے فرمایا سن کب نہ تھا ہم تھے اے تھوڑا بول دے آؤ نا میرے نال یا علی ابن ابی طالب مل کے چلو ایک کری سارے مل کے نعرہ حیدری کب نہ تھا ہم تھے اس سوالی سوال بدلیا اس آکھا بادشاہ میرے پوچھن دا مقصد ہے وہ وقت کون سا تھا جب آپ خلق ہوئے سخی پھر مسکرا کے فرمایا سن وقت نہ تھا ہم تھے چلو جے سارا پنڈال محنت دے جملے دا دیں پھر محنت کر کے جملہ پڑھ دیں اور جناب دے معیار سماعت نو وینے کتنے تک جناب میں سفر کریں گے سوالی سوال بدلتا گیا اس کا بادشاہ میرے پوچھن دا مقصد ہے جب آپ خلق ہوئے ہوا تھی فرمایا نہیں فضا تھی فرمایا نہیں لوح تھی فرمایا نہیں قلم تھا فرمایا نہیں چرند تھے فرمایا نہیں پرند تھے فرمایا نہیں انسان تھے فرمایا نہیں حیوان تھے فرمایا نہیں عرش تھا فرمایا نہیں فرش تھا فرمایا نہیں یہ جہاں تھا فرمایا نہیں وہ جہاں تھا فرمایا نہیں بادشاہ جب یہ سب کچھ نہ تھا تو آپ رہتے کہاں تھے ممبر سلونی دا مالک ممبر کوفہ کے بیٹھ کے کوئی ہاتھ سینے تے رکھ کے آسمان کو ڈیکا نے بس جہاں وہ رہتا تھا وہی ہم رہتے جہاں وہ رہتا تھا یا علی ابن ابی طالب جہاں وہ رہتا تھا وہی ہم رہتے تھے اور سوالی ہاتھ بن لے ہن بندے دے شیعہ قوم تے الزام لاندے نے بھائی شیعہ قوم کافر ہے مشرک غالی نصیری کیوں علی تے فضائل اللہ تو بتا کے پڑھ دی ایسا کی ہی نہیں ہے اللہ علی دا بھی خالق کے سارا ساڈا کیتا سی سب تو پہلے لا الہ الا اللہ پڑھ دیا بعد محمد رسول اللہ پڑھ دیا تری جات جا کے یا علی بادشاہ نہ چاہیے لیا قرآن میرے سر تے رکھ علی دے فضائل تینوں نہ پچھڑ او وکری گل ورنہ تیرے چھٹے لالے ولایت دی بارگاہ وچ بندہ داخل ہویا اس آکھیا بادشاہ یہ تو بتائے اللہ کسے کہتے ہیں سکی فرمایا تو دس اللہ کسے کہتے ہیں دیکھا بادشاہ جو رزق دے اولاد دے زندگی دے وقت دے موت دے اسے اللہ کہتے ہیں تیرا چھٹا لالے ولایت مسکرا کے اندر یہ سارے کام تو ہم بھی کر لیتے ہیں سن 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 یہ سارے کام سنی بھائی سن بھائی میرے لئے پاس ہے یہ سارے کام تو ہم بھی کر لیتے ہیں حیران ہو کے اندر بادشاہ یہ سارے کام آپ بھی کر لیتے ہیں تو اللہ کسے کہتے ہیں سخی ڈیکا نے سار شام میں تو ڈیک جسے ہم بھی سجدہ کریں اسے اللہ کہتے ہیں جسے ہم بھی سجدہ کرے اسے اللہ کہتے ہیں اور یاد رکھیں اللہ بادشاہ نے منوایا علی بادشاہ نے اور علی بادشاہ نے منوایا اللہ بادشاہ نے ہن فلسفہ سمجھنا ہے میں تاڑا نوکر ہوں دی سیدنا باراللہ دی بارگاہ چھ ریکویسٹ کی تھی میں کہا باراللہ تسا منوایا علی بادشاہ منوایا تانو ہن تانو ساری دنیا من رہی ہے اللہ اللہ ہو رہی ہے تسا منوایا علی بادشاہ نو اپنے تی رولے نہیں موکرے اس لیے اللہ دی آواز پریشان نہ ہو چک 57 چ جا کے اعلان کر کے 10 مینوں ساری دنیا مننے گی علی نو تھوڑے تھوڑے منن گے میں کہا بارے لاؤ اس کی وجہ فرمایا مینوں حرامی من سکدا ہے علی نو حرامی نہیں من یا علی ابن ابی طالب بس ایک دو جملہ اور سنو میں جناب نو سلام کرام صاحب پڑھ کے مینوں حرامی مان سکتے علی نو حرامی نہیں مان سکتا یاد رکھے یہ تاڑے چھٹے لالے ولایت دا فرمان ہے جیڑی زبان ساڑھے علی محمد ذکر اچھ بول دیئے وقت اس دی قبر اچھ اس دی زبان نہیں بول دی اس دی زبان دی جاتے یا میں بول دا یا میرا دادا علی بول دا تو لہذا فضائل سارے سن رہے ہو تو پتہ لگے بادشاہ علی دے فضائل سن رہے بس آخری سطر سنو میں سلام کرا جناب بادشاہ علی سے بارگاہ جو اس بندے ہاتھ بان لے اسے کہا مولا میں جو نوکر ہاں 10 دن کی دو خلق ہوئے ہن سخی نو ترس آیا حسنین دے بابے نے جو ترس آیا فرمایا مر نہیں زمین تے بے تو ہن میری گل سن اس بادشاہ دے پاس اچھا دنیا ایک گل یاد آ گئی میں گل سنا جاواں اگر نہ کراں تے میرے آون دا حق نہیں پورا ہوندا بادشاہ علی نو دنیا سمجھن ٹری ہے میں ادھر رہنا تو علی نو سمجھن ٹری ہے تو علی دے نوکر سمجھ کے دکھا تو سمجھا میں جناب ابو ذر دی گل کیتی ہے نہیں جناب کمبر نہیں جناب مقداد نہیں تم انہوں علی دا نوکر کلندر سمجھ کے دکھا تم انہوں علی دا نوکر شفیع شاہ شمس تبریز ملتان علی میں ایک واقعہ پڑھنا مولوی نو جا کے دسے جی دے نوکر ہی ہو جاؤ سردار کی ہو جائے گا شفیع شاہ شمس تبریز بادشاہ دور مولانا روم کتابہ نے ڈھیر لا کے دریا دے کنارے تے بیٹھا شفیع شاہ شمس تبریز بادشاہ کرامہ ٹور کے مولانا روم کو لائے بلا تشبیہ انگلی دا اشارہ کر کے مولانا ایچے یس کتاباں لے پاس اشارہ کر کے مولانا ایچے یس مولانا یہ
یہ کیا ہے؟ مولوی یہ بگڑ گیا دیکھ کر ملنگ اپنا کام کر، علم کہ تو ندارت یہ علم ہے جسے تو نہیں جانتا، جدو علی دے پتر نو آکھنا یہ علم ہے جسے تو نہیں جانتا، سکینو اے جلال کتاب بچا کے دریائے چھوٹ کے آندے جسے ہم نہیں جانتے وہ رہے کیوں؟ نانا جسے ہم نہیں جانتے وہ رہے کیوں؟ مولوی ٹی کا سخی دے قدمہ چ دے کرنا ملنگ تے منو ڈھا چھوڑے، میری عربی دی کتاب میری فارسی دی کتاب میں نادر کتابہ مگوئے تو چاہ کے ساریاں دریائے چھوڑ دیتیاں، وہ ساریاں ضائع ہو گیا، سخی دا پتر رہی جلال ہٹیا ہلکی جی مسکراہٹ چہرے تے، فرمایا مار رہی مولوی زمین تے بیٹھ میں تو دیکھ، وہ زمین تے بیٹھ کے سخی دے پاسے دیکھنا شروع کیتا، سخی پائے دریائے ہاتھ جڑی کتاب کڈر خشک، جڑی کتاب کڈر خشک، جڑی کتاب کڈر خشک، ساریاں کتاباں پانی چ باہر کڈیاں، خشک دیا خشک پانی چ باہر آئیاں، مولوی دے منہ تے حیرت رہا موت دی ذری دیکھ کے ملانگی سے اس ملانگی یہ کیا ہے؟ سخی دیکھ کے علم کہ تو ندارت یہ وہ ہے جسے تو نہیں جانتا۔ یا علی ایک رسالے مل کے نعرہ حیدری، یہ وہ ہے جسے تو نہیں جانتا۔ ہن بادشاہ علی اس شخص نے فرمایا، بادشاہ فرمایا نتیجہ دے رہا ہے جناب، بادشاہ سے دیکھ کے فرمایا تو دا سب تو پہلے بنیا کون؟ اس آکھیا آدم۔ ہن آج بھی کئی بندیاں دے بچیاں دے ذہن چ چلو بزرگ تے میرے تو بہتر جان دین، میرے والے پاسے دیکھو، بادشاہ علی اس شخص سے پاسے ڈٹا، فرمایا سب تو پہلے کون؟ اس آکھیا آدم۔ سکی فرمایا نہیں، ان اللہ خلق آدم من الطین والطین من الزبت والزبت من الموج والموج من البحر والبحر من الظلم والظلم من النور والنور من حرف حرف من الایا وایا من سورہ وسورہ من یقوتا ویقوتا من اللہ شے واللہ شے من المشیت اللہ۔ سکی فرمایا سندا جا اللہ نے آدم بنایا تین تو تین بنی، زبت تو زبت بنی، موج تو موج بنی، بحر تو بحر بنی، ظلمہ تو ظلمہ بنی، نور تو نور بنی، حرف تو حرف بنی، آیا تو آیا بنی، سورہ تو سورہ بنی، یقوتا تو یقوتا بنی، لا شے تو لا شے بنی، مشیت اللہ تو اللہ نے سب سے پہلے مشیت اللہ نے خلق کیتا۔ سکی مسکرا کر سے پاسے دے کر سن نحن مشیت اللہ، اللہ کی وہ مشیت میں علی ابن ابی مل کے بسم اللہ بس یا علی ابن ابی طالب بادشاہ واسدر کے تنو آباد رو سارے اس نیت نہ لائیو مکان دے یہ سین نو، دل میرا کچھ جو رہی حکم کچھ جو رہی، لیکن ماحول دے حساب دے نال میرا پہلی ستر ہی ہوندی ہے مصاحب دی، اور بے نیازی نہیں کرنی، جڑا آ رہے ہیں ان پیچھے کھلوے گل تسی سنو۔ میں تینوں شہزادی دا مصاحب سنان لگا جدی عمر تھوڑی ہے دکھ دے رہا جدی ہائے نکلی ہے، میں اس عزدار نہ گل کرن، نہ رونا بڑی گل نہیں ہے، آل محمد نو ساری دنیا چھاڑ جانا انہوں نے جاندہ کچھ نہیں، تو جنہوں آل محمد چھوڑ جانا انہوں نے راندہ کچھ نہیں۔ آتے نو حسین دی دیدے دو دکھ سناواں، کربلا تو شام تک نا دو بیبیاں ڈھیر زخمیاں، میں نہ چاہواں گا اولاد علی دی ہائے نکلے گی، پہلی او جیڑی حسین دے سینے دا طویلہ، نہ فاطمہ بابا پیار نہ سکینہ سڑدا، دوسری میری سین فضا ملکہ زنجبار حبشتی ملکہ میری سین، میں دو ملاقاتہ تین سنانیاں پیو تے دھی دیاں، جدو دھی ملن آئی پیو بھی مک گئی، جدو پیو ملن آیا دھی بھی مک گئی، اس علاقے آلیا دھی کتن ملن آئی ہے، دا محرم میرا ویر پڑھے میرے تو پہلے، اس گل پوری نہیں کی تھی، میں گل پوری کر جاواں، دا محرم طبہ کربلا تے بیٹھے ابلیس تے دید پہ یہ دیکھ کے اندر اللہ بڑا مان تینو صابر حسین آنکھیں تا میں ازماواں، اللہ دی آواز ای بھول نہیں آدم نہیں حسین ہے جی میں دل لئی ہوئے ازما دیکھ کے اس کمینے نو پتہ ہے سورج دی گرمی دے نالنا بدن زیادہ تکلیف ہوندی ہے، ہن زخمی بدن 1950 زخمہ چور حسین جیسے لے سورج دی آگ کھلی ہے نا تے فرات دیا مچھلیاں تڑپ تڑپ کے باہر آنا شروع کیتا ہے، حیوانہ دے سم جلن دی بور آئی ہے، کڈا بڑا نواب حسین اسمان علی پاسے دیکھا نہیں امتحان میرا ہے انہا بے زبانہ داتے نہیں، منت لا اس نو آنکھ سورج دی سمٹ کے روشنی میں حسین دے بدن تے پاوے،
سورج نے سمٹ کے روشنی حسین دے بدن تے پانی شروع کی تھی. جس رومنا میرے والے پاسے ویکھی حسین ٹھنڈا سا بھر کے بعد پہلا بند کھولا ہے, دوسرا بند کھولا ہے, تیسرا بند کھولا ہے. ایویں زخمی سینہ نہ سورج دی شواواں دے سامنے کیتا ہے تے شبیر رو کے اندر تو بے شک لے یا کول مٹے حاضر شبیر دا دم ہے تیری 70 اکھ بھاویں لکھ ہوئے اکبر دے سیک تو کم. سید آندا ہے میں موت اکبر پچائی بیٹھا میرے دل وچ ہور ورم ہے. سورج آندا ہے کیڑا ورم؟ سید آندا ہے کیویں ٹرنا ہے سوہڑیاں گلی مینوں کھا گیا بہن دا غم ہے. ابلیس چیخ مار کے رونے. شبیر قبضہ تلوار تے متھا رکھ کے آیت پڑھی انا للہ و انا الیہ راجعون. غریب نینوا دی جدے منہ صدر سنیے نا تے بھج پئی تھی سر تے چادر نہیں اما فضا نال گنا ایویں پیو دے کول آئی دیکھ آندی بابا تینوں کیوں مار دے؟ سید آندا جرم ہی ہے جو علی دا پترا. آندی بابا تیرے مارن والے کون؟ سید آندا مسلمان. گل سنی رومن والی اس لے حسین بادشاہ دھی دے پاسے دیکھ کے آندے دھی جڑا شمر آ رہے نا مینوں مارن جدے جنگ نہروان ہوئی ہے نا جنگ نہروان دے وچ مالک اشتر قیدی پیش کیتے مولا علی کہ مولا یہ سارے قیدی میں پہ پھڑے انہاں دی شکلاں دیکھو انہاں دی سزا دسو. بادشاہ علی سارے قیدیاں نوں ویکھ دے آئے. ایک قیدی نوں ڈٹھا تے شبیر دے بابے دی ڈھا نکل گئی. جدا ڈاڈا رونا ہی نہ علی اس لے مالک اشتر قدماں تے ہاتھ رکھ کے اندر مولا تسی رونے کیوں اس نوں اتنا دیکھ کے؟ اس ویلے علی بادشاہ رون دی اکھی دے نال آندے تو نہیں جاندا اس نوں شمر آکھ دے. اے میرے پتر حسین دا قاتل ہے اس نوں شمر آکھ دے. آندے مولا وات سکی فرمایا جیل چ بند کر دے. اے جیل بند کیتی. جیل دی سلاخاں ہوندیاں گلی دے باہر والے پاسے گزر دے بندے نظر آون. اے جس ویلے شمر بلا تشبیہ جیل دی سلاخاں چ ہاتھ پائی کھڑا حسن تو حسین بلا تشبیہ دوئیں ویر ہاتھ نپ کے مدینے دی گلیاں چ پہ ٹر دیاں. فجر دا ویلا شمر نے دوروں جو حسین نو آندے ویکھے نا تے بلا تشبیہ آواز بلند کر کے اندر حسین بادشاہ. جدا حسین بادشاہ دا لفظ آیا نا اس لئے حسین ہاتھ چھڑائے بھجن جیل والے پاسے. حسن ویر ہاتھ نپ کے اندر ویر کدھر تیاری ہے؟ رو کے حسین اندر ویر ویکھتا صحیح مینوں شمر بادشاہ پیار مینوں او بادشاہ پہ آکھ دئی جس تیرا ضربہ نال مری بنائے. اس لئے دی دے کہ آندی بابا یہ کون ہے؟ فرمایا کا اوکھے ویلے دیاں دب ویندیاں تو منت لا تو ٹر جا میں راضی ہاں. ایتھے تا محرم دھی ٹر گئی ہن تو ہی ملاقات میں پیو دی سناواں اللہ کرے میں وین پڑھ لواں. دوسری ملاقات اس دربار شام دے وچ ایک کمینہ تخت شراب پیندا کھڑا دیکھ کے آندے شمر میری مہمان نوازی چ خلل آندا ہے چھوٹی بچی کون روندی ہے؟ ظالم دا بچہ دیکھ کے آندا حسین دی دھی ہے. آندے جلدی کر اس نوں چابک مار کے چپ کرا. اے ظالم دے بچے چابک چاہے ٹرے سینڈ سکینہ والے پاسے. اے ظالم دیکھ کے آندا بچی چپ کر جا میں تیرے تے ظلم کرے ساں. سکینہ آندی مار چھوڑو نہ دھیاں دی زندگیاں نہیں ہوندیاں جدے پیو ہی نہیں اس علاقے لوکھا یا سوکھا. اے ظالم دے بچے تازی آندا میں اتنا ظلم کرے سا جو تیرے چ بولن دی سکت نہ رہ سی. سکینہ دیکھ کے آندی ظالمہ کئی دیکھ میریاں ہڈیاں پانی بن گئیاں. دیکھ کے جدے گل کیتی ہے نا تو اس ویلے ایک کمینہ دیکھ کے تازی آنا اس مارے ہے تے بی بی روندی روندی نا رخسار تے ہاتھ رکھن بابا جی اولاد والا گل سمجھے گا. دی نے رخسار تے ہاتھ رکھے تے ٹردی ویر سجاد کو لائیے تے کہندی ویر منت لا سجاد مولا آنن آکھے تا برقع بنوا دیواں. آندی نہیں ویر سجاد آکھے تا پانی منگا دیاں. آندی نہیں ویر سجاد وقت سکینہ کیا منت لاواں تے کہندی ویر منت لا شمر نو آکھ میرے منہ تے تماچے مارے تازیانے نہ مارے. اے تازیانے مریندا ہے میری گل رخسار دا روشت کٹ کٹ کے زمین تے ڈگدا. ویر اس نو آکھ نا اس میرے بابے نو اتنا مارے پورے راہ وچ جتھے دل آندا اے منو والا تو پھڑ دے ظلم کرے دے. میں پوچھ دیا کیوں مارے؟ آندے تو حسین دی دھی ہے. اس علاقے والے اولاد والے نال میری گل ہے اوکھا یا سوکھا حسین بادشاہ
दसार इस तश्तर छुपा के तखत दे उत्ते रखे तखत ते रख के ते जालिम दा बच्चा स्टिक दे नाल छड़ी दे नाल रुमाल हटाया इस गरीब दे लब्बा दे उत्ते छड़ी मारी सज्जाद अंदर ना मार नाना बोसे देंदा रही है जालिम दे बच्चे जुल्म बड़ा कीता है जिस वेले जुल्म थी है ना उस वेले सज्जाद बादशाह एक मिन्नत की थी ते कहने जालिम तू जो ढेर तांगे कि मेरी बहन रोंदी है मैं तेरी मिन्नत करे ना सिर्फ इतना कर मेरी बहन नो उसके प्यू दा सर चा मिला मैं वादा करे ना वल ना रोसी आंदे क्या शर्त जो ना रोसी तो रो के सज्जाद आंदे वल होसी ता रोसी देख के आंदे अच्छा मैं बाबे दा सर मिलेना इस सर चाहे सर चाह के अगर ठीक हुंदा ठीक ही नहीं तो मैं बैंड करा इस सर चाहे इमाम हुसैन दा ते वीर सज्जा बादशाह दे ना हत्थां ते सैन सकीना वेखे जो प्यू दा सर आया है ते सज्जाद बादशाह डिठा है बिला तशबीह प्यू दा सिर चा के ना ते डिठा है सज्जे दियां जुल्फां खब्बे खब्बे दियां जुल्फां सज्जे रुखसार कट्टे हुए होठां ते जख्मां दे निशान इवें डिठा है ना ते देख के आंदा है अकबर दा बाबा अकबाल पुत्र नु शाम खा गए हुण जिस रोवणे मेरे अल्ले पासे वेख मैं बैठ करा बाबा अकबाल आ देख तेरी दाढ़ी चिट्टी है तू 59 साल दा में 57 साल दा में आ देख मैं 32 साल दा ज़ईफ हो गया ते कहंदे सज्जाद मेरी दाढ़ी ता चिट्टी हुई मैं अकबर दे हां च बरछी कड्डी ते कहंदा बाबा तू एक बार अकबर दे हां च बरछी कड्डी मैं 9 बार पुप्पी नु बाजार च मरिंदा डिठा मैं उस नु मरिंदा डिठा जिदे बुरके दे जामन दा ना अब्बास इस इलाके वाले औखा या सौखा इस जालिम दे बच्चे ताजियाना चाहिए इस सज्जाद मौला दी कंड ते मारे है देख के आंदे सज्जाद कई मोहलत दित्ती है जो प्यू नाल गल कर सज्जाद मौला फरमाया अच्छा इवे बहन डिठे ना जो वीर ते हत्था ते बाबे दे सेरे ते टूट पई वीर आले पासे जिस रोवणे मेरे आले पासे वेखे वीर दे जंजीर हलाए हकल मार के आंदी वीर है कोई मुलाकाती मिलन आया है मेरा बाबा मिलन आया है धीनु ना मिले से प्यू फरमाया सकीना जमीन ते बैठ झोली बना मैं तेनू अल्लाह ना करे इत्थे मैं उलमाए हक्का दे मुंह लफ्ज़ सुनवांदे अल्लाह ना करे कोई निक्की औलाद अल्लाह होवे उस दे प्यू दा सर कटे ते झोली च आवे ओ मर वैसी जिसले सैंड सकीना दी झोली च बाबे दा सिर आया है प्यू दा सिर गलियां दे जा के आंदी अखां खोल धीनु शाम खा गई दुआ वैन की तैसकल मार के आंदी है बाबा अखा खोल जिस तेन मारिया है पूरे रात सज्जाद नु मरेंदा प्रिया वैनी हो जा कीता हल गई है नगरी शाम वाली आंदी है बाबा पूरे राह विच तू मिन्नत कीती है कहनु तंग न करे बाबा होवे तेरियां दियां होवे तेरियां नोआ होवे तेरियां बहना जा पूछ ले मैं किसे नु तंग नहीं कीता हुसैन आंदे सकीना मेरे बाद किवें निभदी रही है आंदी है बाबा मैं न दसे सा मेरे गवाह दसे सना हुसैन आंदे केड़े गवाह थी प्यो दा सर चाहे मुंह चुम के आंदी अखां खोल मैं तो देख रुख सारे गवाह हिन थी ते दीदे जेड़े शामिया जुल्म ओ कमाए पहले दुर लाले इसला क्या लिया कयामत दा मंजरा उमर जो ढेर आई दुख जो ढेर आना उसले सकीना प्यू दे नाल त्रैवैन कीते सांदी है बाबा अखां खोल करबला शाम गरीबा शिमर पुछया ही नहीं तेरी बहन दे खैमे च आ गया बाबा नेज़े नाल तेरी बहन दी चादर लाह लिया बाबा मैं हाथ बन के आंदी रही हां मिन्नत ला नमार दे नौकर नु अब्बास
آواز آئی تو نوکر نو عباس آنے نا اس علاقے لیا تروین کرن تو بعد پیو دے منہ رکھ کے چپ کر گئی ہے شمر نو انتظار تانا مار کے آندہ ہے سجاد بین چپ کر گئی ہے پیو دا سر میں نو چھدے سجاد ایک قدم چین دے پانجری زمین تے ڈھیندے وقت ڈھیندہ ہے سکینہ دی جھولی چھپا پہ دا سر چاہیے سکینہ دی جھولی چھپا پہ دا سر چاہ کے سجاد ٹرے اعلان کر کے آندہ آزان دے بعد او نمازی سیدہ کیتا شام دے بچا اعلان میڈی 4 سالہ دی ہائیو بھین آئی جڑی مر گئی بچا زندان سیدہ دے اندہ کوئی نہیں میت